جدے عقیدے وچ شرک ہے اللہ دے دربار اندر او دے کسے عمل دا ایک رائی دے دانے برابر بھی مول نہیں تے اللہ دے دربار اندر او دی کوئی ویلیو تے کوئی وٹک تے حیثیت نہیں۔ اللہ ذوالجلال نے مسئلہ جیڑا سمجھایا پہلے عقیدے دی گل اللہ ذوالجلال فرماندے نے فَإِلَٰهُكُمْ یہ عقیدہ کی ہونا چاہیے فَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ سب تو پہلی گل عقیدے دی عقیدہ درست ہونا چاہیے فَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ تو اڈا عقیدہ ہوئے کہ اللہ ایک کوئی ہے اللہ ایک کوئی ہے عقیدہ ہونا چاہیے الہکم الہ واحد فَلَهُ أَسْلِمُوا وَبَشِّرِ الْمُخْبِتِينَ اور واقعتاً ایک مومن دا عقیدہ یہ تو علاوہ تے ہو ہی نہیں سکتا اور جیڑا بھی عمل کردہ جیڑا بھی فیل کردہ او دی کوئی عبادت ہوئے جانی عبادت ہوئے تے تدوی مالی عبادت ہوئے تے تدوی اللہ دی رضا دی خاطر قرآن دا دوسرا مقام اللہ ذوالجلال فرماندے نے کل اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنی زبان نبوت و اعلان فرما دیو ارشاد فرما دیو کل کہہ دیو ان صلاتی اے جے اصل عقیدہ دعا کرو اللہ اے سارے انو عقیدہ نصیب فرما چھڑے